کہ غزوہ خندق بیان کر رہے ہیں جس کا دوسرا نام غزوہ احزاب ہے۔ تو اللہ تعالیٰ نے قرآن حکیم وچ پوری ایک سورت نازل فرمائی جس کا نام سورہ الاحزاب ہے۔ اس سورہ احزاب دی آیت نمبر 11 اور 12 تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اللہ نے فرمایا یہ غزوہ اتنا شدید سی، اتنے تنگی دے حالات سن کہ اللہ فرماندا ہے ہنالک ابتلی المؤمنون، یہ او موقع سی کہ جدوں مومناں نو آزمایا گیا، وزلزلوا زلزالا شدیدا، اور انہاں نو خوب جھونیا گیا، خوب ہلایا گیا۔ وَإِذْ يَقُولُ الْمُنَافِقُونَ وَالَّذِينَ فِي قُلُوبِهِم مَرَضٌ، تے اس ویلے جو منافق سن یا جنہاں دے دلاں دے وچ روگ سی، بیماری سی، وہ کہہ رہے سن ما وعدنا اللہ ورسولہ الا غرورا، کہ اللہ اور اس دے رسول نے جو وعدہ کیتا سی فتح دا، نصرت دا، امداد دا، وہ سوائے دھوکے دے ہور کچھ نہیں سی۔ تو اس تنگی نو دیکھ کے تو منافق جڑے نے ڈگمگا گئے، لیکن جڑے ایمان والے سن ثابت قدم رہے۔ وہ کہندے سن وصدق اللہ ورسولہ، اللہ نے جو وعدہ کیتا سی وہ سچا کر دکھایا۔ وما زادہم الا ایمانا وتسلیما، اس آزمائش نے انہاں دے ایمان نو اور انہاں دی اطاعت و فرما برداری نو ہور ودھا دیتا۔ تو صحابہ کرام نے دن رات دی محنت اور مشقت کر کے خندق تیار کر لئی۔ وہ 3 میل دی خندق مدینہ شریف دے آڑے دوالے خندق تیار ہو گئی، اور لشکر کفار دے آن تو پہلے پہلے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال اس خندق دی حفاظت واسطے خیمہ زن ہو گئے، کیونکہ خندق صرف بنا لینی کافی نہیں سی، انہوں پہرا بھی تو دینا سی۔ تو اس خندق دے اندرلے پاسے جس پاسے شہر سی اس پاسے خیمے لگا دیتے گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی خیمہ زن نے 3000 مجاہدین نے، جنہاں وچ منافق بھی شامل نے، منافقاں سمیت۔ سرکار نے خواتین نو اور بچیاں نو شہر دے محفوظ کلیاں وچ بھیج دیتا۔ حضور دے نات خان حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ دا بھی مکان کلا نما سی، اس نو بھی اس مقصد لئی استعمال کیتا گیا کہ خواتین اور بچیاں نو کم از کم کسے پاسوں نقصان دا خطرہ نہ ہوئے، انہاں نو محفوظ کر دیتا گیا۔ جدو کفار دا لشکر پہنچیا تے خندق نو کھدیاں ہویا ویکھ کے، خندق کھدی ہوئی سی، اس نو ویکھ کے تے وہ حیران رہ گئے، کیونکہ اس تو پہلے عرب دے اندر رواج نہیں سی خندق کھودن دا، یہ تے ایران دی ٹیکنالوجی سی، ایران دے وچ یہ کام ہوندا سی، اور حضرت سلمان فارسی ایران دے سن، انہاں نے مشورہ دیتا سی خندق کھودن دا۔ تو انہاں دا خیال تے یہ سی 12,000 بندہ آیا سی، 12 لشکر قبیل، 12 قبیلے، تے او انہاں دا خیال تے یہ سی کہ ساڈے مقابلے وچ اسی تے چٹکی بجاندے ہاں فتح حاصل کر لینی اور مسلماناں نو ختم کر دینا۔ پر سامنے خندق جدو کھودی، انہاں ویکھی خندق کھودی ہوئی ہے تے حیرت زدہ رہ گئے، حیران ہو گئے۔ تے خندق بھی چونکہ چوڑی سی، 5 گز چوڑی 5 گز گہری، تو لہذا انہوں عبور کرنا، انہوں پاٹنا بھی آسان نہیں سی۔ اس
خطرہ سی کہ خندق دے اتنے دشمن آ کے پل بنا کے تے گزرنا آوے، یا مٹی دے نال بھر کے کسی جگہ تو مٹی دے نال بھر کے گزرگاہ نہ بنا دے، یا اس ویلے عرب دے لوگ اپنے گھوڑیاں نو کدوا کے تے کافی جڑیاں خندقاں نے وہ پار کر جاندے سن۔ کیونکہ خطرہ موجود سی، اس لیے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے حکم دے اتے صحابہ نے خندق دے اندر دی طرف مختلف تھاواں تے چوکیاں بنا دیتیاں، نگرانی واسطے چوکیاں بنا دیتی، اور حضور علیہ الصلوۃ والسلام بھی ہر وقت اپنے صحابہ دے نال سن۔ دشمن خندق پار کرن دی اگر کوشش کردا تے مجاہد صحابہ اندروں انہاں اتے پتھر اور تیر وساندے اور دشمن نو پیچھے ہٹن تے مجبور کر دیندے۔ یہ غزوہ اتنا سخت سی کہ حضور علیہ الصلوۃ والسلام اور صحابہ کرام دیاں چند نمازاں بھی قضا ہوئیاں۔ بخاری شریف دی روایت ہے، کتاب المغازی باب دا نام ہے غزوۃ الخندق۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خندق والے دن حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ کفار دی شکایت کرن واسطے اور قریش دے کافراں نو گالیاں دین واسطے آئے۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سورج غروب ہون نو آ گیا تے میں اج عصر دی نماز نہیں پڑھ سکیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عصر دی نماز میں بھی نہیں پڑھی، اور پھر عصر دی نماز اجے پڑھی نہیں سی کہ سورج غروب ہو گیا، اور حضور علیہ الصلوۃ والسلام اور آپ دے صحابہ نے وضو کر کے، سورج ڈب چکیا سی تے آپ نے وضو فرمایا، صحابہ نے بھی وضو کیتا، پہلے عصر دی نماز پڑھی سورج ڈبن دے بعد، پہلے عصر دی نماز پڑھی اور اس دے بعد پھر مغرب دی نماز پڑھی، اکے وقت وچ دو نمازاں ادا فرمائی۔ رحمت عالم صلی اللہ علیہ وسلم زخمی ہوئے، تکلیفاں سہیاں، کیونکہ غزوہ احد وچ آپ دے دندان مبارک شہید ہوئے سن، طائف دی وادی وچ گئے سن تے کفار نے پتھر مار مار کے جسم اقدس نو لہو لوہان کیتا سی، تے کسی بھی موقع تے حضور علیہ الصلوۃ والسلام نے کافراں واسطے بد دعا نہیں کیتی سی، بلکہ اس ویلے کہہ گیا کہ حضور انہاں واسطے بد دعا کرو، تے آپ نے بد دعا نہیں کیتی بلکہ الٹا دعا کیتی، اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اے اللہ میری قوم نو ہدایت عطا فرما، یہ جاندے نہیں نے کہ کی کر رہے نے، میرے مقام اور مرتبے تو واقف نہیں نے۔ تو اپنی ذات دی خاطر مختلف موقعوں تے جو تکلیفات آئیاں، آپ نے کدے کسے کافر نو بد دعا نہیں دیتی، لیکن اس موقع تے غزوہ خندق دے موقع تے جس ویلے سرکار دیاں اپنی نماز یا چند نمازاں قضا ہوئیاں، تو پھر حضور نو اتنا رنج ہویا، اتنی تکلیف ہوئی نمازاں دے چھٹن دی کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ روایت کردے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس ویلے بد دعا فرمائی، مالا اللہ علیہم بیوتہم و قبورہم نارا، اللہ تعالیٰ انہاں کافراں دے گھراں نو تے انہاں دی قبراں نو اگ دے نال بھر دے وے، کما شغلونا عن صلاۃ الوسطی حتی غابت الشمس، کہ انہاں نے عصر دی نماز تو سانو مشغول رکھیا، جنگ دی حالت میں سانو رجیا رکھیا، رنی رکھیا، اور اسی نماز عصر دی نہ پڑھ سکے حتیٰ کہ سورج غروب ہو گیا۔
انہاں ظلم کیتا ساڈے تے رب دی نماز تو روکیا، اللہ تعالیٰ انہاں دے گھراں نوں اور انہاں دے قبراں نوں دوزخ دی اگ نال بھر دے۔ کدے بھی کسے موقع تے حضور نے اپنی ذات واسطے بد دعا نہیں کی تھی۔ حضور نو نماز نہ اتنا پیار کہ نماز گئی ہے تے ہن آپ نے بد دعا فرمائی۔ مدینہ شریف تو باہر خندق کھودی گئی سی، مدینہ شریف دے آلے دوالے مدینہ شریف تو باہر خندق کھودی گئی سی، خندق دے اندر دی طرف مسلمان مجاہدین سن اور خندق دے دوسری طرف کفار دا 12,000 دا لشکر جرار محاصرہ کیتی بیٹھا سی، انہاں بھی باہر خیمے لائے ہوئے سن اپنے۔ لگائے حملہ آور لشکروں نے ہر طرف خیمے، مسلمان ایک جانب 3 جانب صف بصف خیمے، کیونکہ ایک پاسے پھر مدینہ شریف دے ایک پاسے پہاڑی سی، ادھروں کفار دے آن دا خطرہ نہیں سی، تو 3 طرفوں انہوں نے خیمے لائے ہوئے سن۔ لبے خندق تک آتے شور کرتے تیر برساتے، وہ کافر جواب اسلام سے ملتا تو پھر واپس پلٹ جاتے، مسلمان یوں ڈٹے تھے لشکر احزاب کے آگے، چٹانیں جس طرح قائم رہیں سیلاب کے آگے۔